السلام علیکم ورحمۃ اللہ۔ غلامان احمد رضا یوٹیوب چینل استاد صاحب کی ولاد تقریر و بیانات، حوالہ جات، دیگر تقریرات دے اعلانات تانوں اس چینل تے ملن گے۔ اس چینل دے تھلے لال دا بٹن بنیا ہویا ہے، انہوں دبا کے انہوں سبسکرائب کرو، نال ایک گھنٹی بنی ہوئے گی انہوں دبا کے تے اس نال یہ ہوئے گا تانوں آن والی ہے جڑی ویڈیو تسی ویکھ رہے جی سامنیاں استاد صاحب کی ولا دیا وہ تاڑے تک پہنچ جان گیا۔ استاد صاحب کی ولا نے اعلان فرمایا اور سماعت فرماؤ۔ چار رہا میرا ایک جلسہ ہونا ہے کوٹ عبد المالک کیڑی تاریخ نو 23 نومبر ہفتے والے دن بعد نماز عشاء شرق پور جدار جامع مسجد محمدیہ او دے اندر جڑا میرا موضوع ہونا ہے میں دا اعلان نہیں کردا، جس لئے ممبر دے بہ بیان کراں گا پھر سنیا جی او دے ایک مسئلہ تے میں بیان نہیں کردا۔ موضوع ایسا ہونا ہے کہ روئے زمین دے اوتے صرف چشتی دے منہ جو نکلنا ہے اور کسے دے منہ او دے ضرور شرکت کریا جی۔ بار صورت سجنا